علیکم مائی دا ویلوگ سٹارٹ کرنا امید کرنا کہ صاحب بھائی ٹھیک ٹھاک ہو سن میرا نام ساجد علی میرے یوٹیوب چینل ویکھ رہے ہو ساجد علی ویلاگ آج دی مزیدار ویڈیو بنا لی ہے تسیں اینڈ توڑی ویکھنے جڑے بھائی ساڈے چینل تے نویں ساڈے چینل تے جی ساڈے چینل نوں لازمی سبسکرائب کر لئی سن بیل آئیکن کر لئی سن لائک کر لئی سن کمنٹ سی پیار دا اظہار لازمی کرنا پیراواں کیویں گل بالکل تے بھائی ساڈے نال جہانگیر وادا تے اج اساں جی ایتھے آئے ہوئے ہیں عبد الحکیم مشہور جگہ تے آئے ہوئے ہیں جتھے ایکٹر پین جی منظور حسین کرلو جڑے وفات پا گئے ہیں وہ ایتھوں دے ہیں جی تے ہور ایکٹر ایتھے کافی پین جی تے اج اتوں لازمی ملاون تے ایتھے عبد الحکیم وچ میلہ لگو ہویا جی تے اج وہ تھوں مکمل وکھاونا کہ صرف ساڈے نال تساں جڑے رہنا انشاءاللہ تعالی تھوں مزم سی ہن اساں جی جانے ہیں ولاگ دی طرح ہمارے پاس مکمل تیاری کرے پروگرام شروع کرو
ਹੈ।